وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون تمام قسم دی حمد و ثنا ابریائی دے پاک مطہر معلّہ کلمے اللہ رب العزت واسطے ہیں جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء رب ارض و سما دی ذات و ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے، غوث بھی ہے، امیر نواز، غریب نواز، رنج بخش گنج بخش، ساریاں تعریفاں عرش والے رب نو سجدیاں بھبدیاں تے اودی ہی ذات دلائی انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو، دوستو، بزرگو، اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ ورفع کتاب دا ایک مقام ہے۔ رب ارض و سما کو دعا ہے اللہ میں گناہگار نو ادھا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن سنان تو بعد میرے سمیت
جتنے دوستو احباب محبت عقیدت اور چاہت دے نال تشریف لے کے آئے ہو، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ دل رنجیدہ ہونا اور افسوس ہونا وہ دے بہت سارے مقام ہیں۔ پھر افسوس دیا بھی کچھ نوعیتاں ہوندیاں، کدی کدی کسی مسلمان دی حالت زار ویکھ کے بھی بندے نو افسوس آ جاندہ کہ کوئی بہت بڑا جوان وہ دنیا چھڑ کے چلا جائے اور وہ میت بھی پئی ہوئے تو نماز دا وقت ہو جائے اور اسی بہت سارے لوگ افسوس واسطے آئے انہیں انہاں کچھ ہون دے باوجود بھی بس نماز لئی وہی بندے اٹھ دے نے جڑے نمازی ہوندے، یعنی باقیاں دی صحت تے موت دا بھی اثر نہیں ہوندا، کیسے پتھر دے لوگ ہوندے۔ یہ بھی ایک افسوس دا مقام ہے۔ تو دعا کرو اللہ ساری حالت زار ٹھیک فرما دے۔ اور روزانہ کنے اعلان ہوندے نے، ایک قاعدہ قانون ہے کل نفس ذائقۃ الموت اور کل من علیہا فان۔ کتنے ہی ایسے دل خراش مناظر، یعنی شاہی وال والا واقعہ پوری قوم نہیں اجے بولے، بہت دردناک ہے اور دل نو رنجیدہ کر دینے والا، اکھاں نو اشکبار کر دینے والا بہت سارے واقعات۔ اور گزشتہ ہی روز بھائی خالد محمود جوان بندے تندرست و توانا دنیا چھڑی منٹ نہیں لگا، اور میں انہوں دا جنازہ پڑھ کے میاں والے گیا چوری منظور صاحب دے گھر، تے انہوں دے پنڈ بھی دو جنازے اور دو میں سکے بھائی، ایک کنوارا بھائی سی، ایک شادی شدہ ہو دیا، 3 بیٹے۔ گجر خان انہوں دا ڈالا اس طرح پرس ہو گیا، انہوں نے بچوں کٹ کے ہی کڈیا بیچارا۔ یعنی کتنی ہی اموات بندے دا دل حالات دے دیں، پر کئی لوگ ہیں جنہیں وہ ادو بھی نہیں ہلدے، انہاں کچھ دیکھ کے بھی بندے عبرت نہیں پکڑتے۔ دعا کرو اللہ ساڑے معاملات اور ساڑے حالات درست فرما دے۔ بس اوقات اگر وقت ٹھہر جائے نا، وقت ٹھہر جائے تو بندے دی جان ختم ہو جائے، انہیں صدمات برداشت کرن دی بندے چ قوت ہی نہیں۔ مثلا کچھ عرصہ گزریا نا حاجی سرور صاحب، پھر انہوں دی ہمشیرہ خالد دی والدہ، پھر بھائی خالد آپ، مسلسل صدمے تے بندے دی جان لے لیں دے نا۔ یہ اللہ نے ایک نظام رکھے کہ وقت گزرن دے گار لال یہ چیزاں کھٹ جاندی۔ اور جڑی میں آیت پڑھی ہوتے چوی اللہ نے یہ گل دسی، ذرا غور فرماؤ۔ رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں۔ اللہ فرمان دے نے اسی اپنے بندیاں دیاں آزمائشاں کرنے ہیں، اسی اپنے بندیاں نو آزمان دے رہنے ہیں۔ اللہ اسی تے آزمائشاں جو گئی کوئی نہیں، اللہ اسی تے امتحانہ جو گئی کوئی نہیں، اللہ اسی بڑے کمزور بندے، اللہ اسی بڑے ناتواں بندے، اللہ ساڑھے چینی ہمتی کوئی نہیں، طاقتی کوئی نہیں۔ اللہ دا میں اپنے بندیاں نو ازمان کے میں ناواں، ربا سونیا تو اپنے بندیاں نو کے میں ازماننا ہے۔ اللہ فرماندہ نے کدی اسی بھوک دے کے ازما لینے آں، کدی اسی فاقے دے کے ازما لینے آں۔
اور اللہ دا کدی اسی خوف دے کے ازما لینے وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ اللہ دا کدی اسی مال لے کے ازما لینے مالاں دی کمی نال ازما لینے اللہ فرماتا وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اللہ دا کدی پھل پھلاں دی کمی نال ازما لینے کدی اسی انہاں دیاں پیاریاں جانا قبض کر کے ازما لینے اللہ فرماندے نے انیا ازمہ سا آمن انیا ابتلاو آمن ان امتحان آمن پر جڑے میرے بندے نہیں جدوں بھی صدمیاں نال دوچار ہوندے نے جدوں بھی پریشانیاں آندیاں نے بدوں بھی ٹینشن آندیاں نے سرکار رب کائنات نے قرآن نے دسے آوے عرش والے مالک رحمان نے دسے آوے الذین اذا اصابتهم مصیبہ اللہ دا جدوں بھی ازمہ ساویں جدوں بھی ابتلاواں آندیاں نے جدوں پیارے دنیا چھڑ جان جگر گوشاں دنیا چھڑ جائے ایک کوئی گل کر دینے قالو انا للہ و انا الیہ راجعون اللہ دا جزا فضا نہیں کر بلکہ نبی پاک دی حدیث ہے ترمذی طبرانی ابن حبان سلسلہ حدیث صحیحہ امام کائنات محمد الرسول اللہ امام کائنات حبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ ابو موسیٰ اشریان وَأَنْ أَبِي مُوسَى الْأَشْرِي قَالَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو موسیٰ اشریان نے سرکار مدینہ نے دسے آوے آمینہ دلال نے دسے آوے اذا مات ولد الاب نبی پاک نے جدوں اللہ دے بندے دے بیٹے دی موت آندی او دا لخت جگر دنیا چھڑ کے چلا جاندا ہے جدوں دے جوان سال بیٹے دی آنکھاں بند ہوندیاں نے جدوں نو موت آندی ہے تے سرکار مدینہ نے کی دسے آوے رب کائنات وقال اللہ للملائکہ اللہ اپنے فرشتیاں نو سوال پہ کر دینے اللہ کہ اللہ جان دینے اللہ دے علم دے اندر او بندے نو موت دیتی ہے اے بھی اللہ دے علم دے اندر او دے باپ دی کی حالت ہے اے بھی اللہ دے علم دے اندر او دے عزیزان دی کی حالت ہے اے بھی اللہ دے علم دے اندر اس دے باوجود رب کائنات اپنے فرشتیاں نو سوال کر دینے اللہ فرما دینے دسو قبضت ولد عبدی تسی میرے بندے دے بیٹے دی روح قبض کیتی ہے تے فرشتے آندے فیقولون نعم ہاں ربا سونیا اسا تیرے بندے دے بیٹے دی روح قبض کیتی اللہ رب العزت پھر فرما دیں فیقول اللہ دا ایک گل دسو قبضت ثمر فائدہ اللہ فرما دے نے تسی میرے بندے دے دل دے ٹکڑے دی روح قبض کیتی او دے جگر گوشے دی روح قبض کیتی جدے نالو دیاں امیدہ سنو دی تسی روح قبض کیتی ثمرات فائدہ تے فرشتے کی آنے میں فیقولون نعم حالا سونیا اسی اس بندے دے دل دے ٹکڑے دی روح قبض کی تھی جدے نال انہوں محبتاں بڑیاں سی جدے نال انہوں پیار بڑا سی جدے نال دیاں عقیدتاں بڑیاں سن
ثمرۃ فوائدہ فیقول، رب کائنات آمین ماذا قال عبدی، اللہ دا دسو جدوں تسی اندے دل دے ٹکڑے دی روح قبض کیتی سی، او دا بیٹا او دے کولوں چھین لیا سی جدے نال اونوں بڑیاں محبتاں سی، تے میرا بندہ اودوں کی آکھدا سی۔ بڑا بڑا صدمہ ہوندا ہے نا کسی دا جوان بیٹا دنیا چھڈے، یہ صدمہ کی یہ صرف کوئی بندہ محسوس کر سکتا، دوجا بندہ نہیں محسوس کر سکتا۔ اگر سارے نو او دی چوٹ لگی ہوئے جی او دے باپ نو لگی، جیڑی او دی بیوی نو لگی یا بیٹے آنے، تو پھر نماز نہیں سارے ہی اٹھن اتھے کوئی نہ بوے۔ یہ دا مطلب ہے کہ سارے آتے اثرات ایک جیسے نہیں ہوتے، انہوں پتہ ہے جنہوں چوٹ لگی، تو اللہ رب العزت پھر تاں کو سدے نے یار آخر تسی او دے دل دے ٹکڑے دی روح قبض کی، ان دا جوان بیٹا لے آجے تے او دو میرا بندہ پھر کی آنا سی، اللہ پوچھ دے نے میرا بندہ کی آنا سی، اللہ نو پتہ ہے۔ اللہ غور کرنا، امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے، سرکار مدینہ نے دسے آوے، فیقولون، اللہ دے فرشتے آنے ربا سونیا جدوں اسی اندے دل دے ٹکڑے دی روح قبض کیتی سی، تیرے بندے دے بیٹے دی روح قبض کیتی سی، حمیدہ کا وسترجا، اللہ سونیا بس تیری تعریف کردہ سی، آدھا سی جی میں میرا رب راضی اوے میں راضی، اللہ ایک تے تیری تعریف کردہ سی وسترجا، تے دوجا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون، آدھا ربا سونیا اِنَّا لِلَّهِ پڑھدا سی اور تیری تعریف کردہ سی۔ اچھا تسی ویکھو یہ بیٹے والی محبت بھی اللہ نے عجیب بڑھائی، بیٹے نو بخار ہو جائے تے نہ پیو نو برداشت نہ ماں نو، تے جا کے بیٹا دنیا چھڑ کے جائے، اور جی میں کوئی بندہ سی نا انہا پتر کہانی جے بڑیا بچارا تے گرمی شدید تے پسینوں پسینی تے او پیو اندہ شربت دا گلاس لیا بھی پتر پیلا وے کڈی گرمی چ لگ۔ اچھا جدو انہیں گلاس پڑیا نا تے اگو اندہ پتر آ گیا نکا جا بابے دا پوترا، تو پیو نے گلاس پڑیا نا انہیں آپ دے پتر نو دیتا نکے نو، وہ بال پین لگ گیا تے پیو آدھا پترا آپ دے ہی دل ٹھنڈا کیتا ہی میرا نہیں ہو کیتا، بھی آپ دے پتر نو ہی دیتا ہی، یہ تو بھی میں نو ٹھنڈ ہو گیا بھی تو پسینے نال سے دسو جڑا باپ اینا برداشت نہیں کرتا وہ بیٹا دنیا چھڑ جائے کیویں برداشت کرتا۔ اور اللہ نے تاں پوچھا بھی ایڈے جوان بندے نے تسی لے کے آئے جے او دا پیو آندا کسی او دی کیفیت دسو، تو نبی پاک نے دسیا ذرا غور کرنا، بلکہ دیکھو صحیح بخاری صحیح مسلم چ لکھے اے او صدمہ ہے تے جدوں نبی نو پہنچے تے نبی دے بھی ہنجو نہیں روکے، اور نبیاں دی ہاتھوں نہیں روک دیاں، اسی تے بڑے کمزور ہاں۔ صحیح بخاری مسلم ذرا سننا، امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نواسا بیمار ہویا ہے، حضرت زینب دا بیٹا قریب المرگ ہویا ہے، حضرت زینب آندیاں نے اسامہ بن زید راوی نے انہوں نے بندہ کر لیا میرے ابا جی نو بلا کے لے آؤ، میرے بیٹے دی کفیت بڑی خراب ہے،
تے جدوں یہ بات سرکار مدینہ دے کول پہنچی ہے تے سرکار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پیغام گھلے آئے. نبی پاک نے جاؤ میری دھی نو سمجھا دینا, میری بیٹی نو سمجھانا, نالے میرا پیغام پہنچا دینا. اِنَّ لِلَّهِ مَا أَخَذَ وَلَهُ مَا آتَى وَكُلُّ شَيْءٍ عِندَهُ أَجَلٌ مُّسَمًّى فَلْتَصْبِرْ وَلْتَحْتَسِبْ. نبی پاک نے تے رب دا مال ہے اللہ لے جاندا ہے, ہر موت دا ایک وقت معین ہے. اے موتاں تے بہانے بن دیاں نے, صبر کرنے والیاں نو اجر ملدا ہے. لیکن اس کے باوجود نبی پاک دی بیٹی نے اصرار کیتا ہے, تکرار کیتا ہے. سرکار مدینہ بھی گئے, ابو ہریرہ بھی گئے, عبد الرحمن بن عوف بھی گئے, حضرت سعد بھی گئے. امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو نواسے نو ویکھے آوے, آخری ساواں چل رہیاں نے, نبی پاک نے انج ہتھاں سے رکھے آوے تے سرکار مدینہ جدوں دے تے نظراں پیندیاں نے, میرے نبی دے ٹپ ٹپ آنسو ڈگ دے پے. نبی پاک زارو کی تار روئی جا رہے نے. حضرت سعد نے جدوں سرکار مدینہ نو روندیاں ویکھے آئے, آندا سونے نبی جی تسی بھی روندے ہو, تسی بھی ہنجو بے بہاندے ہو. سرکار مدینہ نے سعد ہی رحمتن, اتے اللہ دی رحمت دے آنسو نے, ہی رحمتن جعلہ اللہ فی قلوب عبادہی. نبی پاک نے اللہ اپنے بندیاں دے دل دے اندر چیز پیدا کر دیندا ہے, جس دل دے اندر رحم نہ ہوئے او تے اللہ رحم نہیں کردا. کی مطلب آنسو جندے ڈگ دے نے, جڑا بندہ ہنجو بہاندا ہے سمجھو اندے تے بھی اللہ دی رحمت ہو جاندی. اے یارو رونا بھی ہر بندے نو کتھے آندا, او ہنجو بھی سارے دے نہیں دے. باپ مر جائے, کئی باری میں ایویں ویکھیا سارے بھرا نہیں روندے, یہ بھی اللہ دی رحمت ہوندی جن دے آنسو چھم چھم ڈگدے. پھر نبی دے اللہ بڑا ہی مہربان سی. صحیح بخاری مسلم چ لکھے ہے, امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نبی پاک دا بیٹا, نبی پاک دا لخت جگر ابراہیم جدوں فوت ہویا ہے, نبی پاک میں اپنے بیٹے نال بڑا پیار سی. میں عرض کیتا ہے دکھ تے نبیاں دی بھی برداشت تو باہر ہو جاندا ہے, نبیاں دے بھی چھم چھم ہنجو ڈگن لگ پیندے نے. اے جدائیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے. یعقوب علیہ السلام اللہ نے کنے پتر دیتے سی, ایک پتر دنیا چھڑ کے نہیں گیا, پھر گم ہویا ہے. او گم ہوئے دی جدائی نال باپ اکھاں تو نبینا ہو گیا ہے, بصارت چلی گئی ہے. اور جدا جوان پتر دنیا چھڑ جاوے اور ہویا کیے, سرکار مدینہ دا بیٹا ابراہیم دنیا چھڑ کے چلا گیا ہے. تے سرکار مدینہ نے ان العین تدمع والقلب یحزن, نبی پاک نے ابراہیم دے فراق دے اندر, ابراہیم میرے بیٹے دی جدائی دے اندر, ان العین تدمع والقلب یحزن, نبی پاک نے اکھاں ہنجو بہا رہیاں نے. دل بھی بڑا رنجیدہ خاطر ہے, دل بھی بڑا غمگین ہے. وَلَا نَقُولُ إِلَّا مَا يَرْضَى رَبُّنَا, نبی پاک نے
اسی ایسی کوئی گل بھی نہیں کمانگے جدے تے ساڈا رب راضی نہ ہوئے۔ پر نبی پاک آدھے نے، اللہ دے نبی آدھے نے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے اِنَّا بِفَرَاقِكَ يَا ابراہیم، آدھے میرے پتر ابراہیم تیرے فراق تیری جدائی نے مینوں بڑا غمگین کر چھڑے آئے، بڑا دکھی کر چھڑے آئے، بڑا پریشان کر چھڑے آئے۔ نبی دے ابراہیم نے دنیا چھڑی، سرکار دے انسکھاں جو چھم چھم ہنجو ڈگ رہے ہیں اور نبی پاک نے پریشان ہوئے۔ اللہ دے نبی آنے نے اسی اللہ دی رضا تے راضی ہاں، پر ابراہیم تیرے دکھ تے غم نے مینوں پریشان کر چھڑیا۔ یہ چکری ہے، یہ اللہ دا ایک نظام ہے، لیکن ساڑھے سے حکم ہے کہ صدمے ازمیشاں یہ زندگی دا حصہ ہے۔ اللہ سانو صبر دی توفیق عطا فرمائے، اللہ ساڑھے دلانو سکون دے دے، اطمینان دے۔ کئی یہ جے لوگ ہوندے نے اسی انہاں دی جدائی برداشت کرنا چاہندے، کوئی دنیا دا انسان نہیں چاہتا کہ میرا باپ میرے کو دور ہو جائے، ان دی شفقت دا سایہ اٹھ جائے۔ جس باپ نال میری ایڈیاں محافظہ نے وہ باپ میں نے چھڑ کے چلا جائے، کوئی دنیا دا انسان نہیں چاہتا، لیکن جدوں ہستیاں جاندیاں نے اسی روک نہیں سکتے۔ اور اسی طرح کوئی دنیا دا انسان وہ چاہے گا کہ میرا جوان بیٹا میرے ہتھوں نکل جائے، کوئی بھی نہیں چاہتا، لیکن اسی بے اختیار ساڑھے کو اختیارات ہی نہیں۔ ادھرا غور کرنا، امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جڑی میں حدیث بیان کر رہا سا، ترمذی دے اندر، مسند احمد دے اندر، ابن حبان دے اندر، سلسلہ حدیث صحیحہ دے اندر، امام کائنات حبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آنے کہ ماذا قال عبدی، ہو جدو تسی میرے اے بندے دے بیٹے دی روح قبض کیتی سی ادو کی آندہ سی، آنے نے ربا سونیا حمیدہ کا وسترجا، اللہ تیریاں تعریفاں کردہ سی، اللہ انا للہ و انا الیہ راجعون بڑھدہ سی، اور رب کائنات ایڈے خوش ہوندے نے، اللہ ایڈا راضی ہوندہ ہے کہ میرے بندے نو ایڈا صدمہ پہنچے آئے انہیں صبر کیتا ہے، ایڈا دکھ پہنچے آئے انہیں میری تعریف کیتی ہے، انہیں مصیبت پہنچی ہے انا للہ پہ بڑھ دے۔ اللہ دا میرے فرشتوں ابنہو بیتن فی الجنہ، اللہ فرماتا ایس میرے بندے لئی جنت دے اندر محل تیار کر دے وہ، اور اس محل دا نام سموہ بیت الحمد، اس محل دا نام بیت الحمد رکھ دے۔ کہ ڈاجر ہے یہ سارے واسطے سموہ بیت الحمد۔ اللہ اندھے بندے نے بڑی تکلیف برداشت کی، وہ پھر بھی انہیں جزا فضا نہیں کی تھی، وہ میری رضا دے راضی ہو گیا، اندھا جنت سے محل بناؤ جنہیں انہیں دکھ سے میں نے یاد کیتا اس محل دا نام بیت الحمد رکھ دے۔ کتنا بڑا اجر۔ آخری بار صحیح مسلم دی حدیث، امام کائنات حبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ، ابو طلحہ ادا ام سلیم دے نال نکاح ہویا ہے، اللہ نے نو پتر عطا کیتا ہے، پر پتر بھی دیتا بیمار رہن لگ پیا۔ ایک دن انج ہویا ہے ابو طلحہ گھر دے اندر کوئی نہیں، ابو طلحہ کتے باہر نکلے نے،
اللہ دی مرضی انج سی اللہ نے دے دل دے ٹکڑے دی روح قبض کروا چھڈی او دنیا چھڈ کے چلا گیا تو جدو ابو طلحہ گھر آیا ہے ان دی بیوی نے اپنے بیٹے نو گھر دے کونے چ رکھ چھڈیا پر انہیں اپنے جناب خامد نو بھی نہیں دسیا دس اللہ نے کڈا وڈا جگرا دیتا ہے کڈا وڈا اللہ نے انہوں حوصلہ دیتا ہے یہ وہ لوگ نے جنہاں دے محل جنت چ بن یار پتر مر جاوے تو بندہ آوے تو دسے ہی نا ساڈا دا مر جائے اسی تو کنا کچھ ہوندا ہے بھائی اسی تو کمزور لوگ ساڈے چ نہیں بھائی برداشت نہیں تو انہاں کڈا حوصلہ انہیں پتر نو کپڑے جے لپیٹا رکھ دیتا ہے بندہ آیا انہوں وہ بھی سوگی نہیں بھائی انجنوں ہس کے ملی حشاش بشاش جویں ہویا ہی کچھ عجیب فیس ریڈنگ ہے بندے نو کیسی فیس ریڈنگ دیتی ہے تے حدیث سے آندہ ذرا غور کرو امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تربیت یافتہ بیوی انہیں اپنے خامد نال ڈیلنگ بھی ٹھیک کی دیئے او دے اگے کھانا بھی رکھے آئے کھانا بھی کھوا چھڑے آئے انہیں پیٹ بھر کے کھانا کھا لے آئے کھانا کھان تو بعد انہیں اپنے خامد نہیں بناؤ سنگار بھی کیتا ہے پر خامد بچارے نو پتا کوئی نہیں میاں بیوی نے رات بھی کٹھیاں گزار چھڑی اور صبح ہوئی آندھی او ابو طلحہ اگر کسے کو امانت نہیں ہے وہ اپنی امانت واپس منگے پھر کی کرنا چاہیے ابو طلحہ دا بھی غلط ہے بھی جندی ہے کہ انہوں دیو ایک شاید ساڑی نہیں دے کیوں رکھیے بھائی جندی ہے کہ انہوں دے دینی چاہیے تو پھر اس بی بی نے آکھیا انہی عورتیں ایسی ہیں جنہاں اپنے بندیاں دی تربیت کی ہونا معاشرہ جڑا ساڑا یہ بندے بڑیاں بگاڑی جاندے نے بڑیاں بندے بگاڑی جاندے پورا کار ہی اگا پیچھا ہو گیا نہیں وہ کیسی عظیم عورتاں سے انہوں نے سوال کیتا ہے آندھی ابو طلحہ جڑا اللہ نے سانو چن ورگا پتر دیتا سی اللہ نے او امانت واپس لے لئی ابو طلحہ بڑا حیران ہویا ہے انہاں دے جناب دماغ سے چیز گئی انہیں میں نے روٹیاں کھوائیاں تے کیوں نہیں دسیا انہیں میرے لیے بناؤ سنگار کیتا ہے کیوں نہیں دسیا رات گزاری ہے کیوں نہیں دسیا اے سدھا سرکار مدینہ دی خدمت سے پہنچے آئے اور اے ٹو زیڈ سارا واقعہ پہ سناندا ہے تے سرکار مدینہ رحمت والے ہاتھ چکے نے اللہ دے نبی آندے نے ابو طلحہ اللہ توڑے دوواں دی رات دے اندر برکت فرما دے تے سرکار نے برکت دی دعا کی تھی تے راوی حدیث آندا ہے اس بی بی نو اللہ نے 7 دے قریب یا جننے بھی بیٹے عطا کیتے سارے دے سارے حافظ قرآن عطا کیتے اس صبر دا اجر تے میرے بھائیو صدمے آمن تے سانو اللہ دی تعریف نہیں کرنی چاہیے اللہ نو یاد رکھنا چاہیے یہ گل آکھو مولا جی میں تو راضی میں راضی ہو سکتا ہے اللہ کے میرے بندیا جے تو ساڑھے تے راضی اسی تیرے تے راضی تو اس تو بات اور کی چاہیے اس تو بڑا اور کی ہے تا اللہ نے آکھے آتا رب کائنات نے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں ان اللہ مع الصابرین اللہ دا جڑے صبر کرنوانے نے اسی انہاں دے نال ہنے آں اسی انہاں دے معاون ہنے آں اللہ دا واللہ یحب الصابرین
اللہ دا جنہاں دے پیارے دنیا چھڑ جان، جنہاں دے بیٹے دنیا چھڑ جان، جنہاں دے خامد دنیا چھڑ جان، جنہاں دے باپ دنیا چھڑ جان، او جدا فضا نہیں کر دے، ہنجو بہاندے نے میری تعریف کر دے نے، میرے سامنے گریہ داری پہ کر دے نے، میری رضا تے راضی رہن والے نے، بیٹا تے او بھی راضی ہے، ماں تے او بھی راضی ہے، باپ تے او بھی راضی ہے، بیوی تے او بھی راضی ہے۔ اللہ دا جویں اسی کیتا ساڈی رضا دے راضی ہو گئے نے۔ واللہ یحب الصابرین، اللہ دا جڑے انج دے صابر لوگ ہوندے نے، اسی صبر کرن والیاں نو اپنا محبوب بندہ بنا لیں۔ اقول قولی ھذا استغفر اللہ لی و لکم۔